منانا کتے لکھے آئے محشر دا میدان آوے گا نفسا نفسی دا عالم آوے گا سیال کھوڑ دی پنجابی زبان جکاواں سارے نو اپنی اپنی پئی آوے گی نبیاں نو وی اپنی اپنی پئی آوے گی سارے کہن گے اذهب الى غیری تینوں اپنی پئی ہوئی ہے سارے نو اپنی اپنی پئی آوے گی اس محمد دا میلاد منا جنوں ساڈی